اگر نو ایمان یقین تے نہیں آیا، جو حق نہیں مندا حیدر نو، جو حق نہیں مندا حیدر نو ایمان یقین تے نہیں آیا، عثمان غنی دا نظریہ شیطان لعین تے نہیں آیا، جو راز عمر دا منکر ہے او بشر اج وی دین تے نہیں آیا، صدیق تے سچ تے شک ہے تاں ول سچ زمین تے نہیں آیا۔ اللہ تعالی بلند کر نظر دعوت نے نعرہ تکبیر، کتنی اللہ نال محبت ہے، حق بلند کر کے نعرہ تکبیر، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، شان صحابہ، شان اہل بیت، شان قرآن، نعرہ تکبیر۔ بلا توفیق میں دعوت سخن دوں گا، ملک و ملت کی عظیم شخصیت، شہباز کتابت، سرمایہ سنت، آبرو علماء دوبند، حضرت مولانا قاضی سعید اللہ، قاضی مطیع اللہ سعیدی صاحب دامن برکات العالیہ، آپ کے سامنے اپنے خوبصورت آواز اور منفرد انداز میں گفتگو فرمائیں گے، تمام دوست محبت کے ساتھ سماعت فرمائیں گے۔